رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ساٹھ گر سونیا نگاہ گدوڑیا ساٹھ گر سونیا نگاہ گدوڑیا دسو ایک ذرے رکھیا شفانے ایک ذرے رکھیا شفانے بوسے تیرے قدموں دیتے ایسے یوم ولادت بلا سلام مصطفیٰ جان رحمت بلا سلام شمع بز میں ہدایت بلا صدقہ میلاد رسول یہ سلام عاجزانہ ہو قبول بیٹھ جاؤ اپنی بیٹھ کے جگہ دے معدبانہ طریقے نال جمیں اگے سونے طریقے نال بیٹھے سونے طریقے نال بیٹھ کے دعا مانگ لو بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و صحاب سیدنا و مولانا محمد و ازواج سیدنا و مولانا محمد و بارک و سلم و صلی علیہ الہ العالمین ذکر اذکار محفل پاک قرآن خانی نعت خانی درود و سلام جو لنگر شریف دا اہتمام کیتا گیا میرا مالک اپنی بارگاہ بھی کسپنا وچ قبول و منظور فرما نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ لیا ہدیتاً عقیدتاً محبتاً علفتاً عشقتاً پیش کرنے ہیں قبول فرما حضور دے والدین ماجدین بیٹے بیٹی ازواج مطہرات ام المومنین پینتر پاک 1,24,000 پیغمبر انبیاء کرام صحابہ کرام صحابیات تبع تابعین امامین ہمامین سید الشہداء
امام علی مقام جانثاران اہل بیت عالم اسلام دے تمام شہیدان دی بارگاہ پیش کرنے اللہ قبول فرما۔ اے اللہ بالخصوص سلسلہ قادریہ نقشبندیہ چشتیہ سوربتیہ ویسیہ صابریہ خضریہ جتنے بزرگان دین اولیاء احسام دنیا تو رحلت کر کے سب دی بارگاہ پیش کرنے اللہ قبول فرما۔ جنہ نے ملا شریف دے وچ حصہ ملایا ہے، لنگر شریف وچ حصہ ملایا ہے اور اہتمام انتظام نصرام وچ حصہ ملایا ہے، شرکت کی تھی، شامل ہوئے، جس کسی دا کوئی بھی دنیا تو پردہ کر گیا سب دی اروانوں پیش کرنے قبول فرما۔ اے اللہ پیارے محبوب دا صدقہ جتنے حضور دے غلام ہاتھ اٹھا کے دعا مانگ رہے ہیں، جس کسی دا کوئی بھی دنیا تو پردہ کر گیا سب دی اروانوں پیش کرنے قبول فرما۔ الہ العالمین ملا شریف دے صدقے نال ساڑی گناہگاراں دی حاضری قبول فرما۔ اے اللہ سانو منگن دا چاج نہیں بس یار دا کمی سمجھ کے ساڑیاں جائز دعاواں قبول فرما لے۔ اے اللہ بالخصوص بیمار واسطے دعا کرنے ہیں، حضور دی ظلف دے کنڈل دا واسطہ اللہ بیمارانو شفا عطا فرما، بے اولادیاں نو نیک اولاد عطا فرما، اولاد والیاں دی اولاد نو نیک بنا، قرضداریاں نو قرضے تو نجات عطا فرما، قیدیاں نو رہائی عطا فرما، جڑے بچے نوجوان تعلیم حاصل کر رہے ہیں میرا مالک پیارے محبوب دا صدقہ انہاں نو کامیابی اور کامرانی عطا فرما۔ اے اللہ ساڑے ملک اور عالم اسلام دے وچ کرونا وبا پھیلی ہوئی ہے میرا مالک پیارے محبوب دے صدقے نال اس ملا شریف دے صدقے نال ہر مسلمان نو ملک پاکستان نو عالم اسلام نو محفوظ فرما، اس بیماری اس مصیبت تو جان چھڑا۔ اے اللہ پیارے محبوب دا صدقہ تمام بیماری مصیبتہ پریشانیاں تو نجات عطا فرما، عشق مصطفیٰ دی دولت عطا فرما۔ اے میرا مالک جی میں آج تیرے بندیاں نے حق ادا کیتا ہے حضور دی محفل سجان دا، آئندہ بھی انہاں نو اسی طرح محبت نال عقیدت دے نال سونی محفل سجان دی توفیق عطا فرمائے، ملا شریف دے صدقے نال اس پنڈ نو آباد و شاد فرمائے۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔